شاہ بروڈا نے۔ توجہ بھائی جان، بھائی اج کھچک پیا تاں کے ہویا اے، سارا وقت گزار کے ڈٹھا اے۔ 16 نے، توجہ جناب محترم فیصل بیٹا نے، توجہ، بڑی مہربانی۔ جناب محترم چوہدری محمد نواز گرو صاحب، دوہڑا بالخصوص میرے پیارے بھائی جناب محترم رائے احمد خان بھٹی صاحب تشریف رکھدے ہو۔ دوہڑا میرا بھرا، تمام مہربان، نہایت توجہ۔ بھائی اج کھچک پیا تاں کے ہویا اے، سارا وقت گزار کے ڈٹھا اے۔ او گوتے دے تے نکل کے بنیاں تے ہر کہیں نوں تار کے ڈٹھا اے۔ 16 نے، توجہ، جناب محترم برمانہ صاحب، میرے پیارے بھائی جناب محترم مہر ثمر برمانہ صاحب۔ بھائی اج کھچک پیا تاں کے ہویا اے، سارا وقت گزار کے ڈٹھا اے۔ او گوتے دے تے نکل کے منیاں تے ہر کہیں نوں تار کے ڈٹھا اے۔ تے رل نہیں مشتاق جہان ہوندا، او پیڑاں اچ جت ہار کے ڈٹھا اے۔ او پہلے دن ماریے اندر آلا، اندر آلا ہی مار کے ڈٹھا اے۔ بڑی مہربانی، بہت شکریہ، بڑی مہربانی میرے پیارے عزیز جناب ملک شوکت حسین صاحب، بہت شکریہ، بڑی مہربانی۔ بھائی کیہڑے، بڑی مہربانی جناب۔ نہایت توجہ جناب برمانہ صاحب، جناب دی نذر دوہڑا کرساں۔ بھائی کیہڑے ذکر پڑھیندن ذاکراں توں مضمون خراب ہو ویندن۔ کیہڑے ذکر پڑھیندن ذاکراں توں مضمون خراب ہو ویندن۔ اوئے ہڈوں چھل تاں جاندی اے سائیاں تے جے ستون خراب ہو ویندن۔ تے بوہے مہر مختار صاحب سے بوہے بند انصاف تے ہو ویندن، قانون خراب ہو ویندن۔ او نہ نسل دے وچ مشتاق پیندے جدا خون خراب ہو ویندے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بہت شکریہ۔ تے چنگی ہوندی اے کھیڈ دوپہراں دی، بکا دیگر دیونا ناہیا۔ چنگی ہوندی اے کھیڈ دوپہراں دی، بکا دیگر دیونا ناہیا۔ او بھیڑا کیتا ای اگلے پہراں دا، پکا دیگر دیونا ناہیا۔ تے مشتاق وفا دے دریا نوں او نکا دیگر دیونا ناہیا، سوٹا پچھلے پہرے کون ڈپیسی، دھکا دیگر دیونا ناہیا۔ جی، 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 میں حاضر۔ بڑی مہربانی میرے پیارے بھائی جناب محترم مہر ثمر برمانہ صاحب، جناب محترم مہر مختار سامل صاحب، جناب محترم رائے احمد خان بھٹی صاحب۔ بھائی چنگی ہوندی اے کھیڈ دوپہراں دی، بکا دیگر دیونا ناہیا۔ او بھیڑا کیتا ای اگلے پہراں دا، پکا دیگر دیونا ناہیا۔ تے مشتاق وفا دے دریا نوں نکا دیگر دیونا ناہیا۔ سوٹا پچھلے پہرے کون نپیسی، دھکا دیگر دیونا ناہیا۔ بڑی مہربانی۔ تے جھکے وسدے قدر نبھائی بیٹھا، سودے جدن کریمے نعرے۔ جھکے وسدے قدر نبھائی بیٹھا، سودے جدن کریمے نعرے۔ او میرا من مشتاق ملوٹا نا، تسی آپ آئے نہیں تو گارے۔ تے ہتھیں بنھ کے کھیڈ حیاتی دی، او بھوئیوں پیڑ کیتے آئے چا سارے۔ اللہ اگلا ویلا چون نبھایا، اوکھا ہو پیا پچھلے پہرے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ تے منی بیٹھا سنگت دے آلنے چوں، اوکھا ہویا ڈاہن توں پچھے۔ منی بیٹھا 16 لیا سنگت دے آلنے چوں، اوکھا ہویا ڈاہن توں پچھے۔ مہر مختار، تتے تاء چ معلم نہیں ہوندا، پتہ لگدا ہے باہن توں پچھے۔ تے تیرے مل مشتاق معلوم ہو گئے، لکاں دو دے راہن توں پچھے۔ او دل دے نوں وی ولچائی رکھنا، مرداں دے لاڑ توں پچھے۔ بڑی مہربانی۔ تے ڈھلی عمر دا سر دا سہرا بچیا اے، گئیاں چمبڑ نصیب نوں ہاراں۔ او سجے سر نوں ویکھ کے جھگ کے لہہ گئے، لئیاں ہر کہیں چھک تلواراں۔ تے چلو میں مشتاق کدائیں کاروائی دوں، میں بھویندیاں چار دیواراں۔ اگوں رات راہوݨ والا کوئی نہیں، تک جلن جان تے 12۔ جی میں حاضر جناب محترم مہر ثمر عباس ثمر صاحب۔ بچہ اتھے پہلی پیڑھی چ بخت آیا ہے، پینگھاں وائے توں اچیاں اڈ نہیں۔ او لتاں رکھیے ظلم دی چاکھڑی تے، رسے روز جھلیندے تڈ نہیں۔ تے حلوہ مشتاق غریباں تے، ہتھی دی بریائی دے گڈ نہیں۔ او ڈنگ ہرن ٹپندیاں ہی کوئی نوں دیندا، شالا ونجے دیہاڑے چھڈ نہیں۔ جی میں حاضر جناب، میرے پیارے عزیز، میرے بیٹے جناب ملک شوکت حسین صاحب، انہاں دی فرمائش بھائی۔